مصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دعا ہے اللہ پاک تواڈا سب دا طویل انتظار چ بیٹھنا اللہ دے گھر دے اندر اللہ پاک اے دے بدلے دے اندر تانوں بیت اللہ، مکہ اور مدینہ دے اندر بیٹھنا نصیب فرما دے۔ ادھروں آواز آئی ہے، ادھروں کوئی نہیں آئی، اچھی آمین آکھو۔ جڈی ٹھلی تسی آمین آندے ہو پہ تساں الہ آباد والا چونک نہیں لنگنا، اچھی آمین کہو بھائی۔ اللہ پاک سارے انہوں اپنی فیملی سمیت مکے تے مدینے دی حاضری نصیب فرما دے۔ تمام علماء کرام جنہ بیانات کیتے، قرآن کرام نے قرآن سنایا، ثناء نے مصطفیٰ جنہ کلام سنایا، اللہ پاک سب دی محنت، کاوش، محبت، انتظام محترم جناب ماسٹر عبدالواحد صاحب اور دیگر رفقا اور ساڑھے بھائی دوست برادر محترم جناب محمد امین صاحب، اللہ پاک سارے دی محنت، کاوش، محبت، جذب خلوص نو قبول کر کے اللہ ذریعہ نجات بنا دے۔ انسان دی زندگی دی اندر ہر طرح دے موڑ، ہر طرح دے حالات آیا کر دے رہے۔ کدی انسان دکھاں چے ہوندہ ہے، کدی سکھاں چے ہوندہ ہے، کدی خوشیاں اور کدی غمیاں، کدی عروج اور کدی زوال، کدی آزمائشاں، کدی دکھ، کدی سکھ۔ اے انسان دی زندگی دا حصہ ہے۔
مگر جیڑا بندہ ازمائش آئے، بیماری آئے، دکھ آوے تے صبر کر دینا، صبر دا پہاڑ بن جاندہ ہے، صبر دی سواری تے سوار ہو جاندہ ہے۔ اللہ پاک پھر اس بندے نو کدی بھی گرن نہیں دیندہ۔ توجہ ہے نا؟ نہ کسے دے قدماں چے گرن دیندہ ہے تے نہ اس بندے نو اللہ کدی کسے دیاں نظراں چے گرن دیندہ ہے۔ یہ میرا گلا کھچدا ہے، نو ایزی کرو ذرا، مڈ کھولو، میں تو انو آکے مڈ کھولو تاکہ آواز ذرا کرنٹ والی ٹھا کر کے وجے۔ اللہ محبت قبول کرے۔ جیڑا بندہ صابر بندہ ہے نا، ہاں ماشاءاللہ، اللہ پاک کو دے صبر نو کدی ضائع نہیں ہون دیندہ۔ بندے دے حالات ویکھ کے دنیا میں نے بھی بڑے بڑے مار دیے، لوگ زوالاں چے چھڑ بھی جاندے نے تے نالے بھی آندے نے، کیتیاں نو پھڑیا گیا ہے۔ تے جیڑا ادو صبر کردہ ہے تے یاری اس رحمان نہ لا کے رکھ ہے، وہ مالک پھر اپنے بندے نو کسے میدان چے تنہا تے کلیاں چھڑ دا، کلیاں نہیں چھڑ دا اپنے بندے نو۔ آئیے ذرا بڑی محبت نہ لجدہ پیغام سنیے اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کیجئے۔ بڑی محبت نال اج دی اس بزم نو سجایا گیا ہے۔ میں انشاءاللہ اج تواڈے سامنے اس بات نو رکھنا ہے کہ صبر کرن والا بندہ جڑا اللہ پاک انہوں انعام تے اجر کی عطا کردا ہے۔ سنو گے نا انشاءاللہ، توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے ذرا بڑی محبت نال۔ فرمایا یا ایوہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں۔ بڑی محبت نظر اس مقام دے ترجمے تے غور کرنا۔ فرمایا یا ایوہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ فرمایا اے ایمان والیو، اے ایمان دا دعویٰ کرنے والو، یا ایوہا الذین آمنوا استعینوا، فرمایا مدد طلب کریا کرو میں رحمان کولو۔ دکھ آ جائے، مشکل آ جائے، مدد منگنی ہے اللہ پاک کولو۔ بیماری آ جائے، قرضے آ جان، ازمائش آ جان، مصیبت آ جان، اللہ پاک کولو مدد طلب کرنی ہے۔ دنیا دے سامنے
منگتیاں نہیں بننا لوگاں دے سامنے ٹیریاں دے سامنے بیریاں دے سامنے اپنے آپنوں نہیں جھکانا کسے انسان دے سامنے اپنے آپنوں نہیں جھکانا حالات جویں دیوی بن جان صرف اپنے رحمان کولوں مدد طلب کرنی ہے تے کیویں مدد منگنی ہے کیویں منگنی ہے ایدہ طریقہ بھی اللہ پاک نے دس دیتا ہے فرمایا دنیا والیو مشکل آوے مدد میرے کولوں منگنی ہے اللہ اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ فرمایا صبر کر کر کے نماز پڑھ پڑھ کے کالیا نہیں پہنا تے اے بھی نہیں آکھنا کہ اللہ ساڈی تے سن دئی کوئی نہیں سانو اینے سال ہو گئے نے ساڈے کول اولاد کوئی نہیں اسی مانگنیاں پے اللہ ساڈی سندا نہیں پیا اللہ پاک سانو عطا نہیں پیا کردا بالکل نہیں آکھنا بلکہ اس ویلے رحمان دے خلیل حضرت ابراہیم علیہ السلام دے صبر نو اپنے ذہن چے بٹھا لینا فرمایا بالصبری والصلاۃ صبر کر کر کے مشکل آئی ہے تے صبر کرنا ہے بیماری آئی ہے تے صبر کرنا ہے زوال آیا ہے تے صبر کرنا ہے خسارہ آیا ہے تے صبر کرنا ہے دھوکہ آیا ہے تے صبر کرنا ہے اپنے آتے تانے آئے نے تے صبر کرنا ہے پتھر آئے نے تے صبر کرنا ہے گالیاں آئیاں نے تے صبر کرنا ہے اپنے چھاڑ گئے نے تے صبر کرنا ہے بیگانے بن گئے نے تے صبر کرنا ہے اور تنہا رہ گیا ہے گھبرانا نہیں صبر کرنا ہے صبر پہ دامن نو نہیں چھڑنا کسے میدان چ نہیں چھڑنا صبر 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 کر دینا ہے اور کسے ماڑے کولوں وعدہ کاٹا ہو جائے غلطی ہو جائے کمی ہو جائے تے او دے تے چڑھائیاں نہیں کر ڈانیاں بستی والے ہو اور صبر کرنا ہے اس ویلے تا صبر اللہ نو پسند ہے دھیان کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نہ سننا ذرا تے نال فرمایا نماز پڑھنی ہے اور تو خوشی آوے تے نماز چھڑ دینا ہے غمی آوے تے نماز چھڑ دینا ہے میں ایسے لوگاں نو جاننا ہوں اور جڑے جناب ذرا دی مصیبت آوے تے آندے نے سی کیوں نماز پڑھیے نا سونیا اور صبر بھی نہیں چھڑنا تے نماز بھی نہیں چھڑنی پانچ نمازاں پڑھنیاں نے پانچ نمازاں پڑھنیاں نے اے عرشاں والیا ایتے بڑے بڑے دکھی آئے نے اللہ بڑے بڑے بیمار آئے نے بڑے بڑے پریشان آئے نے ربا جے اسی مدد تیرے کولوں منگاں گے نماز پڑھ پڑھ کے منگاں گے صبر کر کر کے منگاں گے اللہ پھر کی ہوئے گا اللہ دنیا دے تانے بندے نو مار دیں دینے دکھ بندے نو مار دیں دینے اللہ خسارے بندے نو دبا دیں دینے بوجھ بڑے پہ جان دینے مولا جی اسی صبر کرانگے نماز پڑھانگے کی ملے گا فرمایا او میرے صابرو
او میرے صبر کرن والے ہو گھبرایا دینا اور تانوں سارے چھڈ جان تواڈے اوکھے ویلے ویکھ کے دکھ ویکھ کے بیماریاں ویکھ کے زوال ویکھ کے فرمایا سارے چھڈ جان ان اللہ مع الصابرین ان اللہ مع الصابرین فرمایا میں صبر کرن والیاں دے نال ہر دکھ وچ نال ہر میدان وچ نال ہر قدم تے نال ہر موقع تے نال گھبرایا دینا پھر کی ہویا ہے یار چھڈ گئے نے بیلی چھڈ گئے نے اور کدے کدے زندگی جیویں دے بھی حالات بن جاندے نے اور اپنی سکی اولاد بندے نو تنہا چھڈ جاندی ہے اور اپنے بندے نو چھڈ جاندے نے اپنے جناب والا سجن تے بیلی بندے نو چھڈ جاندے نے فرمایا او میرے بندے گھبرائی نہ سارے چھڈ گئے نہیں میں نہیں چھڈاں گا ان اللہ مع الصابرین فرمایا میں تیرے نال اور میں جو تیرے نال تے جدے نال رحمان ہووے انہوں دنیا دی کی پرواہ ہے انہوں کسے دی کی پرواہ ہویا کر دیئے غور کرے آج بڑی محبت نال آؤ میں تو انہوں دساں انہیں تیک اور گال دساں بندے بڑے کالے پیٹ جاندے نے مشکل ساڑھے لئی بیماری ساڑھے لئی ساڑھے پتر نے جانا سی ساڑھی ماں نے جانا سی یہ سارا کل ساڑھے نہیں رہ گیا یہ دکھ یہ مصیبتاں یہ زوال یہ نقصان یہ خسارے صرف ساڑھے نہیں رہ گئے نے آؤ میں توانوں آقا دے کو فرمان سناواں تے توانے ایمان نو تازہ کراں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا میرے آقا دے کولیں جو دیوانے بیٹھنے گال سنے آنڈے درہ تے ایک دیوانے نے پوچھیا آقا اے تے دسو دنیا دی اندر سب نالو دکھ زیادہ کنہ لوگاں تے آیا کر دینے تے میرے آقا فرمان دینے فرمایا سب نالو زیادہ دکھ دنیا دے اندر انبیاء تے آیا کر دینے اور جے نبیاں تے آ سک دینے اور جے ولیاں تے آ سک دینے رب تے پیغمبراں تے آ سک دینے جے رسولاں تے آ سک دینے اور میں تے تو کس باغ دی مولیاں سونیا کالا نام پہ آ کر اور نہ گلے کریا کر رحمان دے شکوے نہ کریا کر ذرا جی بیماری آوے تے گلا نہ کر لگ جایا کر ذرا جا مشکل بن جائے تے مالک دے شکوے نہ کر لگ جایا کر فرمایا آقا پھر کنہ لوکاں تے دکھ ہوندے نے حضور فرماندے نے پھر بندہ جویں ایمان تے زیادہ ہوندہ ہے جنہ کو ایماندار ہوندہ ہے وہ نہیں ہوتے تے دکھ زیادہ آیا کر دے تے میں نو کتھے یاد آئے اور جاننے اللہ پاک نے دو ہستیاں نو اپنا خلیل آکھیا ہے دو ہستیاں نو اپنا دوست آکھیا ہے ایک دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام اور ایک دا نام ہے حضرت جناب محمد سارے پڑھ لو صلی اللہ علیہ وسلم انہاں دونوں ہستیاں نو خلیل آکھیا اللہ نے تے دونوں دی زندگی اور جوانا جدوں مایوس ہو گئے جدوں جناب والا پریشان ہو گئے
تے اللہ دے خلیل ابراہیم دی زندگی پڑھیا کر، میرے محمد کریم دی سیرت پڑھیا کر، اور تیریاں مایوسیاں مک جان گیاں، اور تیریاں پریشانیاں تینوں حقیر لگن گیاں، اور تیرے دکھ تینوں حقیر لگن لگ جان گے۔ اللہ اللہ غور کرنا ذرا، میرے ابراہیم دی زندگی ویکھ لے، اور پیدا ہوئے میں پیدا ہوم تو لے کے جناب والا مشکلاں تے ازمائشاں شروع ہوئیاں نے۔ حضرت ابراہیم نو کتے آگ وچ سٹیا گیا ہے، کتے باپ نے قتل دیاں دھمکیاں لائیاں نے، اور لوگو جرم کوئی نہیں، قصور کوئی نہیں، کوئی برا فعل کوئی نہیں، قصور کیے نیکی دی دعوت، توحید دی دعوت، الوہیت دی دعوت، وحدانیت دی دعوت، صرف ایک کی جرم ہے اور ایک کی قصور ہے۔ غور کر دے جایا نے، اور جلا وطن کر دیتے گئے نے۔ اللہ پاک نے ازمایا ہے، شادی ہوئی ہے، رحمان کو لو مانگ دینے پہ اللہ پتر دے دے، اللہ اولاد دے دے، اور لوگوں 80 سال دی عمر چڑھا کے میرے رحمان نے پتر دیتا ہے، ایک بیٹا دیتا ہے، منگ منگ کے لے آئے، ربی حبلی من الصالحین، اور منگ منگ کی حاصل کیتا ہے۔ ادھر جناب والا پتر نال بڑیاں محبتاں نے، اور بیٹے نال بڑا پیار ہے، اور بیٹا ٹرن پھرن دے قابل ہویا ہے۔ حضرت جناب اسماعیل ٹرن پھرن دے قابل ہوئے نے، اولاداں والے ہو، اور جڑے تیاں پت منگ منگ کے لے ہون، او ذرا زیادہ ہی پیارے ہویا کر دینے، اوے تے انہاں ماں باپ نو پتہ نہ، اور جنہ کول نہیں ہے تے جنہ منگ منگ کے لینے، انہاں نو پتہ ہے کہ کڈے پیارے ہویا کر دینے، کڈیاں محبتاں ہویا کر دیاں نے انہاں دے نال۔ اللہ اللہ ادھر جناب والا پیار بڑھائے تے میرے رحمان نے اس چیز تے اللہ زمانتے نے، اور جیڑی بندے نو زیادہ پیاری ہوئے اور جیڑی زیادہ محبوب ہوئے، تکو میرے وال ذرا ادھر جناب والا اللہ پاک نے حکم دیتا ہے، خواب آیا ہے کہ حضرت ابراہیم اپنے بیٹے نو ذبح پہ کر دینے، ادھروں ازمائشے تے پتر نو ذبح کرن لئی تیار ہو گئے، پتر ذبح ہون لئی تیار ہو گیا، اور بڑا اوکا کم ہویا کر دے، اور پتروں نو ذبح کرنا، ادھے تے کچھ جانور پال لوے، 6 مہینے رکھ لے، عید قربان آوے، چھری پھڑ دی رو پیندا ہے، چھری چلام دیا میں آپ ویکھیا ہے، جڑے جانور پال دینے اکھاں ڈول پیندیاں نے، اور میں تے پورے پورے خانداناں نو ہوندیاں ویکھیا ہے، تے جتے پتر قربان کرنے پہ ڈال، جتے بیٹے قربان کرنے پہ ڈال، اور لوگوں ایک خلیل دا صبر، خلیل دا امتحان ہو رہا ہے، ویلا لنگ دا گیا ہے، ادھر بیت اللہ نو تعمیر، ادھر قدم در قدم ہر وقت دے بعد ازمایا گیا ہے، ہر وقت دے بعد ازمائشاں آئیاں نے، بیت اللہ نو بنایا ہے بیٹا نال، تے دوویں باپ بیٹا تعمیر کر دینے پہ ہن صبر دا بدلہ ملن لگا ہے، اور صبر دا ثمر ملن لگا ہے، اور امتحاناں دا بدلہ جڑا قیامت نو ملنا ہے، اور تے ملنا ہی ملنا ہے، دنیا چ اللہ نے دسی ہے، اور جڑا مشکلاں تے ساڈا بن جاندا ہے، امتحاناں تے ساڈا وفادار بن جاندا ہے، اور دکھاں تے جڑا ساڈا وفادار بن جاندا ہے، اسی اودیاں کیویں عزتاں بلند کرنے ہاں، اسی کیویں اونوں جناب والا شاناں دینے ہاں، اونوں کیویں ثمر تے پھل تے اجر تے عظمت نال نوازنے ہاں۔ ادھر
بیت اللہ نو تعمیر کر دینے پہ تعمیر ہو گیا تے دعا کر دینے پہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہ بیت اللہ بنایا انہوں قبول کر لے اللہ نیکی کی دیئے یہ جناب والا دعا کر دینے پہ اللہ فرمان دینے خلیل ازاں تینوں ہر قدم تے ازمایا ہے ہر موڑ تے ازمایا ہے بڑے بڑے امتحان آئے نے تیرے تے خلیل پیاریا اسی جو کہیں دے گئے تو من دا گیا ہے جی میں آکی آئے اوہیں کر دا گیا ہے اور ساڑھے کارنوں بنایا ہے آج تو منگ دا جا آج تو کہیں دا جا آج تو ساڑھے کولوں منگ دا جا جو منگ دا جائیں گا میں عرشاں دا خالق اوہ عطا کردہ جاواں گا اولیاء کو سبحان اللہ پھر گو فرمایا جو اے صبر دا بدلا فرمایا جو منگ دا جائیں گا اوہ عطا کردہ جاواں گا تے جاننے اور میرے خلیل نے میرے ابراہیم نے دنیا نہیں منگی بادشاہتاں نہیں منگیاں دولتاں نہیں منگیاں اور لوگوں دنیا داری نہیں منگی دنیا دا مال نہیں منگیا اور رحمان کو لو منگیا ہے تے محبوب خدا منگ لیا ہے اللہ دا خلیل حضرت محمد کریم نو منگ لیا ہے صلی اللہ علیہ وسلم حضور نو منگ لیا ہے تے منگیا ہے تے میرے رحمان نے نہ نہیں کی تھی اب موڑیا نہیں اللہ پاک نے دعاواں سن لیاں نے تے میرے نبی پاک نو دنیا تے بھیجیا ہے تے میرے پیغمبر دی سننا ذرا حضور تے کتے مشکل آئیاں نبی پاک فرمایا کر دے سن دنیا والے فرمایا جنہ میں محمد نو ستایا گیا ہے جنہیں میرے تے تو کائنے کائنات اور کسے نبی تے بھی انہیں غم نہیں آئے انہیں دکھ نہیں آئے اور پریشان ہو جانے غماں تو پریشان ہو جانے دکھاں تو پریشان ہو جانے غربتاں تو پریشان ہو جانے پریشانیاں تو اور نظر رکھیا کر رحمان دی جنت تے دنیا تے نظر نہ رکھ جے دنیا تے رکھیں گا پریشان ہوئے گا جے جنت تے رکھیں گا پریشان پھر مولا نہیں ہون دے گا میرے نبی پاک ہویا جے دنیا تے آئے نہیں ہوں تے باپ پہلے ہی فوت ہو گیا ہے دنیا تے آئے نے ماں دا سایہ اٹھ گیا ہے قدم در قدم کتے حضور نو ستایا گیا ہے کتے حضور تے اجریاں سٹیاں گئیاں کتے پاگل آکھیا گیا ہے کتے دیوانہ آکھیا گیا ہے کتے مجنون آکھیا گیا ہے کتے پتھر مارے گئے نے کتے قتل دیاں سازشاں کیتیاں گئیاں نے کتے میرے پیغمبر دیاں تیاں نونے سے مارے گئے نے کتے میرے پیغمبر دے چچا ٹام دا مسئلہ کیتا گیا ہے اور کیڑے کیڑے دکھڑے سناواں اور کیڑے کیڑے امتحان سناواں میرے پیغمبر تے بھی بڑیاں آزمائشاں بستی والے ہو دھیان کرنا نرا پر میرے آقا نے صبر دا دامن نہیں چھڑیا صبر دا دامن امت نو دسیا ہے کہ انج صبر کرنا ہے امتحانات انج صبر کرنا ہے آزمائشاں تے صبر کرنا ہے اللہ پاک نے پھر ہر میدان دی اندر نبی پاک دی مدد کیتی ہے اللہ دھیان کرنا ذرا میرے مرشد کریم جناب محمد
صلی اللہ علیہ وسلم اور میرے مکی مدنی سرکار میرے نبی پاک مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیات بہارا مل گئیاں پھر کہو جڑا حضور دا نوکر یا تو چوکے کہے سبحان اللہ کری پھر کہو مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیات بہار مل گئیاں آؤ آج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جاون لئی اے راما مل گئیاں اولیاء کیا تسا پھر کرو جنت نو جاون لئی اے راما مل گئیاں کملی والا آیات بہار مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیات بہار مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح و شام پڑھیے بڑے آپ درود تے بلاواں ٹل گئیاں پھر کہو پڑے آپ درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیات بہار مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیات بہار مل گئیاں صدیق و عمر دی شان ویکھ لے جنت دے اندر مقام ویکھ لے جنت دے اندر مقام ویکھ لے جڑا نبی دا نوکر نبی دے نوکراں دے نوکراں دے نوکراں دے نوکراں دے نوکراں دا نوکر ذرا تڑپے محبت نال اللہ اللہ نوکری نہ ثبوت دیا کرو تڑپیا کرو میں دوبارہ جملے پڑھ رہا اللہ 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 صدیق و عمر دی شان ویکھ لے جنت دے اندر مقام ویکھ لے جنت دے اندر مقام ویکھ لے سجے کھبے سجے کھبے سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں کملی والا آیات بہار مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیات بہار مل گئیاں اللہ اللہ دھیان کرنا بڑا ذوق دادا کر رہے ہیں تو انہوں تڑپانا چاہ رہے ہیں ہوتے رتبے نہ کوئی تولے ہوتے رتبے نہ کوئی تولے ہوتی کیڑا ریس کرے جد لباں تے رب بولے اور جد لباں تے رب بولے اور جدا جگ دیوانہ اور جدا جگ دیوانہ زہرا دا بابا حسنین دا نانا
حسنین دا نانا ہے اور مدینے دی لوئی ہاتھ چوک کے کہنا نے سبحان اللہ جملہ سنے آنے جوانوں سجے کھبے والے تڑپنا نے تڑپنا نے اور مدینے دی لوئی مدینے دی لوئی جدے لڑ اسی لگیاں او نہ مرے گا نہ کوئی او نہ مرے گا نہ کوئی او دے رتبے نہ کوئی تولے او دی کیڑا ریس کرے جدے لباں تے رب بولے اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نال میں جڑی گل کرنی چاہ رہا ہوں نبی پاک میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دے امتحان آیا پتہ ہی کیویں آیا دھیان کریا ذرا اولاداں والےو اللہ پاک نے میرے نبی پاک نو 4 بیٹیاں دیتیاں نے 4 بیٹیاں دیتیاں اور بعض نے کیا ہے اللہ نے 2 بیٹی عطا کیتے بعض نے آکھا ایک بیٹا عطا کیتا اللہ میرے نبی دا کو بیٹا ہے اللہ پاک نو پیارا ہو گیا ہے اللہ پاک نو پیارا ہو گیا ہے دنیا تو چلا گیا ہے فوت ہو گیا ہے اللہ جان دیا اور بیٹے دنیا تو جاننا ماں باپ دا لک ٹوٹ جاندہ ہے تو جڑے پتر اللہ کو منگ کے لے اور ماں باپ نو بڑے پیارے ہویا کر دے بڑیاں محبتاں ہویا کر دیاں نے نبی پاک دا لاڈلا بیٹا ہے فوت ہو گیا ہے امتحان نا ازمیش ہے ادھر جنابے والا دشمنان تے کافرانے میرے آقا نو تانے چا مارے میں نے چا مارے نے دشمن کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اور تیرا بیٹا فوت ہو گیا ہے اور تیرا نام لین والا تیرے جان تو بعد کوئی نہیں رہے گا جنی در تو آپ زندہ ہے اور نیندر تیرا نام رہے گا تیرے دنیا تو جان دے بعد تیرا نام کوئی نہیں لوے گا تو میرے آقا پتر دی وفات دا صدمہ ہے پریشانیاں دے اگئی بڑیاں نے اینا تانے مار دیتے آئے اینا میں نے چمارے نے کہ میرے آقا دل اور غم زدہ ہو گیا ہے تیدرو آسمان تے رولا پہ گیا ہے آسمانہ تو آواز ہوں دیئے فرمایا سونے میرے پیغمبر نے اس موقع تے صبر کیتا ہے تے جاتی حضور اپنے بیٹے نو دفنا دینے پہ تے اکھان ڈل دیاں نے پیاں زاروں کے تاراں سو پہ نکل دینے حضور آنسو پارے ایک دیوانے نے جناب والا کندے تے ہاتھ رکھی ہے اندے آقا صبر کرو نہ حوصلہ کرو تے میرے نبی پاک فرما دینے او میرے دیوانے ہو اکھان دا رونا جائے پر ویلا کرنا جائے کوئی نہیں میرے آقا فرما دینے ادھر جناب والا آنسو بہارے نے پر میرے پیغمبر نے بے صبریاں نہیں کی دیاں صبر دا مظاہرہ کیتا ہے دنیا نو دسیا ہے اپنے پیارے آنتی وفات تے اللہ پاک دا گلہ نہیں کرنا اللہ دا شکوہ نہیں کرنا بلکہ صبر کرنا ہے صبر کر کے دکھانا ہے یہ تا جناب والا اللہ پاک نے آسمانہ تو تشفیاں دیتیاں نے تسکینہ دیتیاں نے حوصلہ دیتا ہے اللہ پاک نے قرآن اتارے ہے فرمایا اِنَّا آتَيْنَا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر بعض محدثین نے لکھی ہے اس موقع تے اللہ نے ساتھ نو بھی نازل فرمایا ورفعنا
لاکھاں ذکر رکھ فرمایا سونے اے جڑے تینوں آندے نے پے کہ تیرا نام نہیں رہے گا فرمایا سونے گھبرایا جے نہ پریشان نہ ہویا جے فرمایا اے جڑے تانوں کہندے نے پے میں انہاں دے خانداناں دے وی نشان مٹا دیاں گا انہاں دا نام لین والا کوئی نہیں رہے گا پر سونے میں تواڈے ذکر نو بلند کر دیتا ہے تواڈی عظمت نو بلند کر دیتا ہے تواڈی شان نو میں بلند کر دیتا ہے تواڈی ذات نو میں بلند کر دیتا ہے تواڈے نام نو میں بلند کر دیتا ہے اینا بلند کر دیتا ہے اور صبر دا بدلہ اللہ پاک کیویں دیندے نے پے اے میرے نبی دی صفات وی نے دھیان کرنا نرا فرمایا اتنا بلند کراں گا اتنا بلند کراں گا فرمایا جتھے جتھے میرا ذکر ہوئے گا سونے ہوتے ہوتے تیرا ذکر ہوئے گا اللہ اللہ آج ویندے نہیں دے اوے اذان دے ابدر اللہ دا ذکر ہے تے میرے محمد دا بھی ذکر ہے نماز دی ابدر اللہ دا ذکر تے میرے مرشد دا ذکر ہے سونے تیری دعا دی ابدر اللہ دا ذکر تے میرے مرشد دا ذکر وہ دعا دعا نہیں جدی ابدر نبی پاک دا ذکر نہیں اذان اذان نہیں جدے چے نبی پاک دا ذکر نہیں نماز نماز نہیں جدے چے نبی پاک دا ذکر نہیں اور دنیا دے اندر کوئی ایسا لمحہ نہیں کوئی ایسا دن نہیں کوئی ایسا گھنٹہ نہیں کوئی ایسا منٹ نہیں کوئی ایسا سیکنڈ نہیں اور کوئی ایسی گھڑی نہیں جدے چے دنیا دے اندر میرے نبی دا ذکر نہ کیتا جاندا ہوئے نبی پاک دے تذکرے نہ پاک نے کیسا جناب والا صبر دا ثمر عطا کیتا ہے سن لو ذرا آخری گلاں میں محبت نہ گل سمجھانی جانا بھوکھاوے تے صبر کرنا ہے آ میں تینوں ایک عورت دی گل سناواں ایک بی بی تے ایک جوڑے دی گل سناواں اور جوڑے ہو کان لایا دے اور شادی شدہ جوڑے ہو دھیان کرے آجے ذرا بڑی محبت نہ گل سن لے آجے میرے مرشد کریم دا دور ہے تے ایک جوڑا ہے اس جوڑے دا نام حضرت ابو طلحہ تے بیوی دا نام ہے بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہما اللہ پاک نے انہوں ایک بیٹا عطا کیتا ہے اس جوڑے نے کمال صبر کر کے دکھایا ہے کمال دا صبر پایا ہے کمال دا درجہ پایا ہے ادھر جناب والا بیٹا بیمار ہو گیا ہے پتر بیمار ہو گیا ہے تے باپ ادھر کاروبار تے جاندا ہے محنت مزدوریاں کرن جاندا ہے اللہ اللہ پتر بیمار ہے شام نو آندا ہے آ کے پوچھدا ہے اللہ والی سنا میرے پتر دا کی حال ہے میرے لخت جگر دا کی حال ہے اگے نالو ٹھیک ہویا کہ نہیں ہویا تے بیوی آندی ہے بہتر ہے آج ہے حالت تے آج ہے کفیت ہے بی بی ام سلیم روزانہ دس دیا نے روزانہ جناب والا حالت دو بیماری تو آگاہ کر دیا نے ادھر جناب والا وقت گزرتا گیا ہے ٹائم گزرتا گیا تے مرضیاں میرے مولا دیاں چل دیا نے اور لوگوں اور جدوں چاہے دے دیندا ہے تے جدوں چاہے واپس بلا لیندا ہے اور چاہے ازماندا ہے نا اپنے بندیاں نو امتحان چ پاندا ہے نا اپنے بندیاں نو سونیا او کدے کدے انج وی ازماندا ہے کدی عطا ہی نہیں کردا نہ کوئی پتر دیندا ہے تے نہ کوئی بیٹی دیندا ہے مرضی ہے نا مولا دی تے کتے دیندا ہے تے محبتاں پاندا ہے مان بداندا ہے امیداں لا لیندے نے ماں باپ امیداں لگاندے نے تے اللہ پاک واپس لے لیندا ہے مرضی ہے نا مولا دی اور کدی اولاداں لے کے ازماندا ہے کدی اولاداں کولوں ماں نو جدا
خدا کر کے ازماندا ہے کدی اولاداں کولوں کدی دھیاں کولوں باپ نو کھو کے ازماندا ہے امتحان نے نہ دے انداز نے نہ او دے ازمان دے او مالک او خالق جویں چاہے ازمان لیندا ہے اے تے جناب والا ماں بی بی ام سلیم تے بیٹا ہے بیمار مرضیاں مولا دیاں آسمانہ تو موت دا پیغام آ گیا ہے بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے تے جانتی ہو ماوا اپنے پتروں تو بڑیاں بڑیاں امیداں لگاندیاں نے اے ماں ماں ہویا کر دیے ماں باپ امیداں لاندے نے ساڈا پتر جوان ہوئے گا ساڈے بڑا پیدا سہارا بن جائے گا ساڈے جناب والا بڑھاپے دی لاٹھی بن جائے گا اوکھیاں ویلیاں چ ساڈے بوجھ اٹھا لے گا سانو جدوں چٹے آ جان گے ساڈے نال رل پے گا سانو کندھیاں تے چکی پھرے گا ساڈا پتر پر او مالک ہے او تقدیراں دے چارے تقدیراں دی اختیار اس رحمان دے کول نے ادھر کدے کدے امیداں وچے رہ جاندیاں نے اے مان ٹوٹ جاندے نے جدوں موت دا پیغام آوندا ہے نا تے ماواں دے مان ٹوٹ جاندے نے امیداں دے لگ ٹوٹ جاندے نے ادھر بیٹا فوت ہو گیا ہے شام دا ٹائم ہویا ہے ابو طلحہ خاوند گھر دے اندر آیا ہے تے اوندے ہی پوچھیا ہے آ کے آندے نے نی ام سلیم سنا میرے پتر دا کی حال ہے ہائے میرے لخت جگر دا کی حال ہے تے میں اس بی بی دے صبر تو صدقی جاواں انہیں اوندیاں رولا نہیں پایا انہیں اوندیاں واہ ویلا نہیں کیتا آج مر گئے دے آج پتر ٹر گیا دے آج لٹے گئے دے آج ماتم نہیں کیتا اپنے آپ نو جناب والا انج کر کے سینے نو چاک نہیں کیتا بلکہ صبر کیتا ہے خامند نو اوندیاں اپنے دکھڑے نہیں سنا دیتے خامند آیا ہے خامند نے پوچھیا ہے تے بڑے حوصلے نال جواب دیتا ہے تے آدیاں کی نے آدیاں نے میرے سرتاج آج پتر اودیاں بیماریاں ساریاں مک گئیاں نے آج بالکل تندرست ہو گیا ہے آج بالکل ٹھیک ٹھاک ہو گیا ہے ادھر جناب والا خامند نے سمجھا میرا پتر ٹھیک ہو گیا ہے تندرست ہو گیا ہے ادھر بی بی ام سلیم نے خدمتاں کیتیاں نے کھانا لکھیا ہے رات جناب والا سیوا کیتی ہے اس دواجی معاملات بھی ہوئے نے ادھر رات گزر گئی ہے ذرا نہیں دسیا دن چڑھن والا ہے تہجد دا ٹائم تے فجر دا بیلا ہے ادھر جناب والا خامن اٹھیا ہے تے نماز لئی نکلنے لگا ہے تے بی بی ام سلیم نی اور تو ماں بہنوں سنیا دے ذرا اس عورت کو تھوڑا جا صبر سکھ لیا دے اس عورت کو تھوڑا جا حوصلہ سکھ لیا دے اے بھی تے عورت ہے نا اے بھی تے بی بی ہے نا ادھر خامد نکلن لگ گئے تے بی بی نے رامان ڈاک لیاں نے رستے روک لینے وے سر پیا سائیاں ایک گل دا جواب تے دے گئی ہاں ام سلیم دس کی گل ہے آدھی دس نا جے کسے امانت دیتی ہوئے تے امانت والا مانگ لے تے واپس دینی چاہی دی ایک نہیں دینی چاہی دی اور کی انداز ہے کمال گل یار کیسے انداز نال پوچھے ہے اور کیسے حوصلے نال گل پیاں سمجھان دیاں نے امانت دے وے واپس منگے دینی چاہی دی ایک نہیں دینی چاہی دی تے ابو طلحہ دینے نی اللہ والی ہے امانتاں والے واپس منگل تے جلدی لٹانیاں چاہی دیاں نے حضور نے بھی فرمایا ہے حضور نے بھی آکھیا ہے کہ لوگوں امانتاں والیاں امانتاں جلدی واپس کریا کرو تے بی بی ام سلیمہ دیاں نے وے سر دیا سائیاں پھر او پتر جدی امانت سی او اپنی امانت واپس
واپس لے گیا ہے ہائے بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے بیٹا جان تو رخصت ہو گیا ہے خامندیاں آئی نکل گئیاں اور جان دیو اور پتر بڑے پیارے ہوندے نے کیڑا باپ ہے جڑا اپنے پتروں نال پیار نہیں کردا اے باپ ہے جڑا زندگی ہار جاندا ہے پتراں نو سکھ دین واسطے دھیاں تے پتراں تے اولاداں لئی چٹے کر لیندا ہے اے باپ ہے اپنی اولاد نال بڑی محبت کردا ہے بڑا پیار کردا ہے اور پتراں تے دھیاں نو کنڈا بھی چُب جائے تیری جان تے بن جاندی ہے اوے ادھی ادھی رات نو دوڑا لگاندا ہے ہائے میرے پتر نو تکلیفاں میری بیٹی نو تکلیفاں تے جس ابو طلحہ دا بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے آئی نکل آیاں تے رو کے آندے نی ام سلیم ساری رات لنگ گئی ہے میں تسلی نال ستا رہا ہاں تو مینوں دسیا کیوں نہیں تو مینوں خبراں کیوں نہیں دتیاں کہ پتر اللہ نو پیارا ہو گیا ہے بیٹا دنیا تو چلا گیا ہے تے بی بی ام سلیم آندیاں نے اے میرے سرتاج میں سوچیا تسی تھکے ٹوٹے آئے ہو تے میں تواڈا آرام خراب نہ کراں تواڈے آرام چ خلل نہ پاواں میں تانوں حوصلے نہ دسنا چاہندی ساں اے جناب والا خامد مسجد دی اندر چلا گیا ہے اوے نہ دعا نے صبر کیتا ہے اس بی بی دا حوصلہ چیک کرو ام سلیم دا جس بی بی نے ساری رات صبر کر کے دسیا دنیا نو عورتاں نو پیغام دیتا ہے کہ میں صبر کریدا ہے رحمان دے گلے نہیں کری دے پتراں دی وفات تے ویراں دی وفات تے رحمان دے شکوے نہیں کری دے اللہ اللہ پیاریاں دی وفات تے مولا دے گلے تے شکوے نہیں کری دے ادھر خامند گیا ہے نبی پاک نو دسیا ہے نبی پاک نے دعا کی دیئے ہن صبر دا ثمر ویکھیا دے جڑا آخرت چ ملنے سو ملنے ہی ملنے جڑا دنیا چ ملے ہے اللہ اللہ اس بی بی نے صبر کیتا ہے مشہور گل مسند گل اللہ اللہ صبر کیتا ہے اللہ پاک نے اس بی بی نو 18 پتر عطا کیتے نے تے 18 تے 18 قرآن تے عالم تے کاری بنا چھڑے نے اے صبر دا سمارے صبر دا بدلا صبر دا بدلا اور صبر کر اور جوانا صبر کر بزرگوں صبر لے جاؤ آج اس مجمع چو اس محفل اس بزم چو صبر دا دامن لے جاؤ صبر نو سینے لا کے لے جاؤ صبر نو اپنے سر دا تاج بنا کے لے جاؤ صبر نو گلے دار بنا کے لے جاؤ اللہ دی قسم زندگی دی اندر اللہ تینوں کی تے رسول نہیں ہون دے گا دھیان کرنا نرا قرآن آدھا ہے فرمایا یا ایو الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین غور کرو بڑی محبت نہ کر سنو آیت میں دسنا چاہنا وا اور دکھ امتحان ہوندے نے ویندے نہیں دے اور انہاں فلسطینیاں وال نظر مارو اور جوانوں فلسطینیاں تے ظلم ٹوٹتا رہا تے تو ٹک ٹاک بناندا رہا اور جوانا فلسطین دی بیٹی ملبے تلے آ کے پس گئی تے تو گانے لا کے نچدا رہا اور گھراں دے گھر اجڑ گئے تے تو اپنے سو کردا رہا اللہ اللہ خانداناں دے خاندان اجڑ گئے اور بیٹیاں جناب والا نکے نکے معصوم بچے اور من من چھتاں دے تلے آ کے کسے دی لت ٹوٹ گئی کوئی سارے جناب والا اور میں اپنی آنکھاں نال ویکھیا ویڈیو تساں اکثر ویکھیاں ہون گیاں اور لوگوں کتے باپ اپنے پتر نو انج اٹھائی پھردا ہے تے دنیا نو دسدا پیا اور حکمرانوں سو گئے ہو ساڈے بچے کفر نہ تے ظلم پیا کردا ہے
کسے اپنی دھی نو اٹھایا ہے اور کسے جناب والا بڈھی ماں نے اپنے جوان پتر دے لاسے تے پہ کی آندیے سو گئے نے حکمران اور مسلمانہ دے تے اینا نو کی پتا ہوئے اینا جوانا دے اپا جون یہودی نے نہ اتیانے لا ٹھڑیا ٹک ٹاک دیتے آنے تو ٹک ٹاک بنایا کرتے نو کی لگے تیرے محمد دی امت کٹ دیئے پئی تو ٹک ٹاک بنایا کر تیرے محمد دی امت دے ظلم ہندائے پیا تو جناب والا اور سوشل میڈیا تے روپیہ کمایا کر تینو کی لگے اے تے اوتر پتہ لگے گا جتن تیرے تے کم بن جائے گا پھر بھولیں گا ٹک ٹاکاں اللہ پاک محفوظ رکھے اور دھیان کرو نا اور آج ہی ایک جناب والا گل نے اکثر بندیاں نو روا چھڈیا ہے ایک جناب والا بزرگ ہے تے جننے پوتے تے پوتیاں سن چھت تے نیچے آگے تے دنیا تو رخصت ہو گئے نے اللہ اللہ جو جناب اپنی پوتی دی لاش تے میت تے کھڑا ہو کے رو رو کے آندہ پیا تے آندہ پتا جے کیے پیا آندہ ڈاکے حضور نو سکیتا کری کے وہ مسلمانہ دے حکمران تماشا ویندے رہ گئے اسی کٹ دے رہ گئے اسی مر دے رہ گئے اسی ظلم جار دے رہ گئے تے مسلمانہ دے حکمران اور صرف بیانہ تک رہ گئے تے جاتے ہو او پٹیاں ماما جنہ دیاں نظران دے سامنے پانچ پتران دیاں کٹھیاں لاساں آ گئیاں اور او پٹے باپ جنہ دے سامنے سارا خاندان او دیاں میتان تے لاساں دفنا دیتیاں گئیاں او پٹیاں ماما اور لوگ امت مسلمان دے حکمرانہ وال اور اینا مسلم ممالک وال نظرہ اٹھا کے ویندیاں نے شاید کو محمد بن قاسم نظر آ جائے آئے شاید کوئی حضرت عمر جیسا حکمران آ جائے شاید کو جوان مجاہد بن کے آ جائے کو محمود غزنوی آ جائے کو ایوبی آ جائے پر نمامنو کی پتہ ہے ایتے دے دنیا بیانہ دیات تک رہ گئی ہے دنیا ٹک ٹاکاں دیات تک رہ گئی ہے دنیا یوٹیوباں دیات تک رہ گئی ہے اے جوانہ نے چوڑیاں پا لیاں نے اے تے ہن جناب والا ڈر دیس گل تو فلسطین دی گل بھی حق دے اندر بیان نہیں دے سکتے ساڑھے اکاؤنٹ نہ ڈیلیٹ ہو جان ساڑھے نے ملین فالور نے اینی محنت کیتی ہے اسی فلسطینیاں دے حق جگ پوسٹ لاوانگے تے کتے ساڑھا اکاؤنٹ ہی نہ جناب والا ڈیلیٹ ہو جائے اے مسلمان تے صرف اینے جو کے رہ گئے پر انہاں دا صبر چیک کرو انہاں دا صبر چیک کرو میں بڑیاں بڑیاں ماوانوں ویکھی ہے لاشاں سامنے نے تے نعرہ تکبیر پہیاں لاندیاں نے میں بڑے بڑے باپیاں نوں ویکھی ہے لاشاں سامنے نے تے نعرہ تکبیر پہ لاندے نے لوگو غور کرو بیدار ہو جاؤ متیو بیدار ہو جاؤ دھیان کرنا ذرا قرآن اندر فرمایا یا ایو الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین گل کرا میں آخری تے گل میں مقام دھیان کرے آج جوانوں بزرگوں محبت نال رات گئے تک بیٹھن والے سجنوں تے بیٹیوں آج اس دعوت اس محفل دی اندروں تین باتاں سیکھ کے لے جاؤ نمبر ایک مدد منگنی ہے تے کدے کولوں ادھے بول دیو کدے کولوں اور مدد منگنی ہے تے کدے کولوں دکھ ونڈنا ہے تے کدے نال لوکاں دے سامنے ترلے نہیں پانے لوکاں دے سامنے رونے نہ روی لوگ تیرا تماشا بنانگے لوگ تاڑیاں مارنگے لوگ رسوا کرنگے لوگ تیرے منہ تے کچھ تے کنڈوں پیچھے کچھ ہونگے خدا را دنیا دے سامنے اپنے دکھڑے نہ رکھیا کر اور دکھ رکھنا ہے تے کدے اگے اب بولو تے صحیح
جڑا مردا بولے کدی اگے دکھ رکھنا تے اللہ کے رکھنا ہے اللہ دا ایک گل دوسری گل سونے اوے مدد منگنی ہے تے صبر کر کر کے منگنی ہے اور نمبر 3 نماز پڑھ پڑھ کے ایک تے اللہ دی توحید دا دامن پھڑ لے توحید نہ چھڈی نمبر 2 نماز نہ چھڈی تے نمبر 3 صبر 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 جدو تک گزا سارے نہیں بولا میں بولی ہونا صبر نہ چھڑی اے 3 گلاں جدی محفل جو سکھ کے لے جاؤ دینے کو پوچھ لیندہ کی سکھیا دے تو سام دسنا سی 3 گلاں سکھ کے آئے بھوک رکھنے نے تے کدی اگے اور پتر منگنے نے تے کدے کولوں بیٹیاں منگنیاں نے تے کدے کولوں عزتاں منگنیاں نے تے کدے کولوں اللہ کولوں سب کچھ منگنے تے کدے کولوں اللہ کولوں منگنے نمبر 2 تساں دسنے کوئی بھی معاملہ بن جائے بغیر شرعی عذر تو نماز چھڈنی نہیں چھٹنی نمبر 3 زندگی دی اندر صبر نال جفیاں پا رہنا صبر دا دامن پھڑ رہنا اے 3 گلاں نہ بولیا جے 3 گلاں اوے 3 گلاں تے عمل تو کر لے تیری دنیا تے آخرت رحمت تے برکت نال بھر کے جنت تینوں اللہ پاک عطا کر دے گا کون عطا کرے گا بولو اللہ عطا کرے گا آئیے 3 باتاں صرف 3 باتاں نمبر 1 توحید کی میں بار بار پہ درانا بھول نہ جاؤ کتے نہ ہوئے انہیں موبائل کھولو دیا سب کچھ بھول جائے تو آنو کی نمبر 1 اور سارے بول چھڑو جڑا ماندہ ذرا توحید دا نعرہ لایا کرو شیطان مر جاندہ ہے سب تو پہلے نمبر تے کی سارے بولو کی توحید اگے بھی دسیا جے نمبر 1 توحید نمبر 2 کی کرنا ہے بولو صبر کی کرنا ہے اور بولو کی کرنا ہے صبر کرنا ہے نمبر 3 کی پڑھنی ہے کنیاں پڑھو گے جڑے پڑھ دینے وہ پہ کہیں دینے سارے کبھو پڑھو گے کنیاں پڑھو گے کہو انشاءاللہ وعدہ ہو گیا جی اللہ نال ہون ٹلے پہ جاؤ لکھ لیا فرشتیاں نے کنیاں نمازاں پڑھنیاں نے سجن روس دینے روس جان موبائل رہندہ رہ جائے سارا جگ چھوٹ جائے مالک دے در تو حاضری نہ روے حاضری لوانی ہے غیر حاضری ہوئے بولو غیر حاضری نہیں ہونی چاہیے دی آخر تے میں 2 جملے پڑھا تے دعا کریے ذرا تیار کرے آجے محبت نہ پائی میرے دوست میرے سجن بھائی محمد امین صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے اللہ انہاں دی ابو دی بخشش فرمائے جتنے فوت ہو گئے اللہ رحمتہ فرمائے اللہ جنہ دے ماں باپ دنیا تو ٹر گیا اللہ جنت الفردوس اندر جگہ نصیب فرما وکرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے پیو دی اللہ شیری شیر بنا دیندی پیو دی اللہ شیری شیر بنا دیندی کانڈتے تھاپی مار دلیر بنا دیندی وکرے ڈگ تو لاڈ محبت وکھریے دنیا برلے پیو دی شفقت وکھریے دنیا بان
گالاں پیو دیاں نے دنیا بانے گالاں پیو دیاں نے دنیا بانے گالاں پیو دیاں نے ایک ہی کملے جانن نالاں کیوں دیاں نے قسم گوریاں بچ بھی قسم گوریاں بچ بھی لذت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے جو دنیا سنساب وکھرے ڈگ پاؤ رتبے عظمت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے اللہ کو دعا ہے اللہ پاک سب دی حاضری قبول کرے فوت شدگان دی بخشش فرمائے لنگر شنگر کو ہے جے کوئی ہاں وہ بس کرو ٹائم بھی بابا ہو گیا بندے بھی تھکے بیٹھے جاگ دیو آواز تے تواڈی ستیاں لی ہوندی ہے بھئی جڑا جاگدا کہے سبحان اللہ بلے بلے اللہ اس جوان دی محبت قبول فرمائے کمال گالے بھائی ہسو نہیں محبت دی اللہ قبول کرے دو جملے سن لو ذرا آمینہ بی بی تیرا لال سونا ہے بندہ کو جو اور دیوے نہ دیوے سبحان اللہ تے مہنگی کوئی نہیں نہ آئی اچھی کہ وہ سبحان اللہ آمینہ بی بی تیرا لال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے اعلیٰ وقار والا شیری گفتار والا آیا ایک مکے وچ بال سونا ہے آج چوکے کہو سبحان اللہ یہاں چکے نے سارے چوکے کہو سبحان اللہ آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے عارف اعلیٰ بعد از ذات محمد دی لگتی پیاری ہر گل بات محمد دی جس کا ہے شان اعلیٰ جس کا اخلاق اعلیٰ بیٹے یا رب ذوالجلال سونا ہے
آمینہ بی بی تیرا لال سونا ہے، لال سونا ہے تیرا لال سونا ہے، آمینہ بی بی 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 تیرا لال سونا ہے، لال سونا ہے تیرا لال سونا ہے، اللہ بکار والا اللہ بکار والا اللہ بکار والا اللہ بکار والا سیری گفتار والا بیٹے یا رب ذوالجلال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے۔ دعا کر دئیے کتھے رہے ماسٹر صاحب، دعا کرو بھئی اللہ پاک بھائی امین دی اور دیگر ساڑے محترم ماسٹر صاحب قاری صاحب دیگر انہاں دوستاں پائیاں دی محبت محنت اللہ پاک قبول فرمائے تے انشاءاللہ یہ میرا اپنا جلسہ ہوندہ ہے کہ پریشان نہ آیا کرو جدو تک ممدی دی زندگی ہے انشاءاللہ ہوندہ رہے گا، بس دعا کرو اللہ سلامت رکھے ایسا محبت پائیے قاری صاحب نال بھائی امین نال انشاءاللہ اللہ سلامت رکھے بغیر کسے تمہیں تو اللہ دی رضا لے انشاءاللہ جب تک زندہ ماں انشاءاللہ لیٹ سویر ہوئی جاندی ہے راواں چے ٹوری ہے تو اڈا راہ بھی ایویں دئی ہے نا پچھوں جاؤں لے اور ٹوری دے تو سڑک بھی ایویں دی ہے تو اسی جان دئی ہے بہرحال جب تک اسی زندہ ماں انشاءاللہ پڑھ دے رہا گے ہر سال آمانگا اللہ دی توفیق نہ تساں بھی آؤ گے ایڈی ٹلی انشاءاللہ آؤ گے انشاءاللہ اللہ چاہے تو انشاءاللہ ملاقات ہوندی رہے گی انشاءاللہ اللہ پاک قبول و منظور فرمائے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفا لا یغادر سقما مولا جتنے آئے سب دیا نیک مرادانوں پورے فرماؤ اللہ رزق اندر کرو باہر اندر جوانیاں اندر اللہ برکت فرماؤ علم و عمل اندر اللہ برکت فرماؤ میرے مولا بڑے گناہگار خطا کار گناہ ماندان دیر مچا بیٹھے آؤ آدھی مجرم تیرے سامنے آ بیٹھے آؤ ربا چکے اتھاں دلا رکھ لے تے دعاواں قبول فرما میرے مولا ساڑھے کبیرہ سگیرہ گناہوان معاف فرما اللہ تو بڑا رحیم ہے تو بڑا کریم ہے تو غفور ہے اللہ تو رحمان ہے تو مہربان ہے اللہ سی بڑے خطا کالا گناہواں والے گندے تے بھیلے آؤ پر اسا تیرنا کدی شرک نہیں کیتا میرے مولا اپنی رحمت نہ ساڑے گناہ معاف فرما ربا کی قیامت نو کتے پھاڑنا لمی حساب کتاب تو بغیر جنت الفردوس عطا فرما میرے مولا ساڑے تے راضی ہو جا اس بستی تے ہمیشہ اپنی رحمت فرما ہر مصیبت میں وبا طوفانہ تو خسارے تو اللہ وباواں تو میں گون فرما میرے سونے آؤ بستی والے انو اللہ نمازی بناؤ دیندار بناؤ ربا دین دی محبت نصیب فرماؤ میرا سجن امین اللہ بڑی محبت کردہ ہے اللہ دیگر جڑے جڑے ساڑنا پیار کر دینے تو انہاں نال پیار فرماؤ
اے میرے خالقہ سپیکر والے بیلی دیگر ساڑے کاری صاحب عبدالواحد صاحب دیگر رباب حاجی ظفر صاحب دا کیمرہ لگا ہے ربا انہاں نوں اور عزت برکت نصیب فرما یا اللہ بڑی محنت کردے نے دن رات سفر کر کے تیرے دین دا پیغام دنیا تک پہنچا دے نے اللہ انہاں دی حفاظت بھی کر تے مولا خیراں تے برکتاں نصیب فرما اے میرے سونے خالقا خالی نہ موڑی اللہ ایتھے بڑے بڑے دکھی آئے نی بڑے بڑے مرضہ لے کے آئے نی تیرے در تے آئے نی ربا اپنی رحمت نہ دکھیاں دے دکھ سکام دا تبدیل فرما خالقا اے میرے مالکا اللہ جنہ کل اولاد نہیں نیک اولاد نصیب فرما جنہ نو دتی آؤ اللہ نیک بنا تے حفاظت فرما یا اللہ تمام علماء دی اللہ ڈو اے ویڈیو والے ساؤنڈ والے سجن سفران تے نگہ دینے اللہ سب دی حفاظت فرما حالات بڑے خراب نے اللہ تیری سپردی معاملے نے اللہ حفاظت فرما میرے مولا اپنے اس کارنوری دنیا تک آباد فرماؤ ایتھے کئی ایسے آئے نہیں کسے دا باپ چلا گئی کسے دی ماں ٹر گئی اللہ ان ماں باپ نل بڑیاں بہارانے میرے امین ویر دے ماپے فوت ہو گئے بھائی عزیز صاحب دے ابو ٹر گئے چودھری احسن صاحب سجاد صاحب دے والد چلے گئے میرے ابو جان ٹر گئے دیگر تھوں جنہ جنہ دے ماپے ٹر گئے نی قبرانو جنت دے باغاں چوں باغ بناؤ خوشیاں گلشن چے بہار آوے تے جان والے بڑے چیتے ہوندے نے اللہ تو پترانو کامیابیاں دے وے اللہ تو ترقیاں دے وے بہاراں خلشن اندر اللہ چاہون سر تے باپ ناوے تے باپ بڑا یاد ہوں گئی اللہ ماما بڑیاں جیتے ہوں دیاں نہیں تینو تیری بزرگی دا واسطے اللہ جنہ دے ٹر گئے جنت الفردوس عطا فرما میرے ابو دی قبر تے رحمت چکر اللہ جنت الفردوس عطا چکر سختیاں تو بچائیں اللہ اے میرے سونے ربا رحیم تو میرے باپ تے رحم فرما تے جنت الفردوس اندر حضور دا گوان نصیب فرما اللہ دیگر جنہ دے ماپے ٹر گئے اللہ ماپے کران دی رونق دیاں پتران دی زندگی دی رونق اللہ جنہ دے ٹر گئے اللہ درجے بلند فرما بڑے نصیباں والے نے جنہ دے ماپے زندہ نے اللہ سیت ایمان والی عمر نصیب فرماؤ نتے ماپے جان کرو رونق مک جاندیاں نے ماپے جان بہاراں مک جاندیاں نے ماپے جان اللہ صفقتاں مک جاندیاں نے ربا اے سونیا کالی نہ موڑی جوان آئے نہیں سپید والا والے بیٹھے نہیں علماء بیٹھے نہیں چکے اپن دی اللہ لاڈ رکھ لے سب دیاں دعاواں قبول کر لے کئی تے پریشان کاروباراں دی وجہ دو اللہ رزق تے برکت پا دے ربا اللہ بڑے گندے تے میلے تے خطا کار زباناں دے گندے اکھاں دے گندے دلاں دے گندے ہو گیا اللہ اپنی رحمت نال معاف کر دے اللہ ہر دکھ تو ہر مصیبت ازمیش تو تنگی تکلیف تو بیماری زوال تو ذلت رسوائی چوری ڈکے
بیٹی حادثے دو اللہ محفوظ فرماؤ نظر بد جادو ٹونا حسدان دے سکینے بہت دشمن مخالف دی شرارت تو بری موت قبر کردیاں سکتیاں جہنم دے عذاباں تو محفوظ فرماؤ اللہ غرور تکبر لالچ تمہیں دکھلاوے ریاکاری تو محفوظ فرماؤ نعمت زوال تو محفوظ فرماؤ اللہ سنیا ویکھی ریاکاری جیسی لعنت تو بچا رکھی خلوص دی دولت نال مالا مال زندگی بڑھ رکھی اللہ عمل دے ضائع ہون تو محفوظ فرماؤ ربا سنو 5 ٹائم دا پکا سچا صفے اول دا نمازی بناؤ ٹوٹے پھوٹے عمل کرنے ربا قبول کر لے قبول کر لے قبول فرماؤ رب اغفر ورحم انت خیر الراحمین اللہ جنہیں آئے نی سب دیاں نیک آرزواں نیک تمنا پورے فرماؤ رب اغفر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہ جو مانگ لیا عطا کر دے جو نہیں مانگ سکے اللہ تو تے جانا ہے دلان دے اندر کی کیے سب دیاں جائے ضروریات پوریاں فرماؤ ہر کام تے ساڑی مدد فرما نکمیاں نکاراں سستاں اللہ کسے کام جو کہ کوئی نہیں تیری رحمت نہ سب چل دائے ہر معاملے تے ساڑی مدد فرماؤ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا اللہ ساڑے فلسطینی مسلمانہ دی مدد فرماؤ میرے مولا انہاں بہنہ دی عزت دی حفاظت فرماؤ بندہ مر جاندہ ہے جنہوں مسلمانہ دیا عورتاں تے کو غیرت باندھا ہے اللہ سینہ پھٹن ہوندہ ہے دماغ پھٹن ہوندہ ہے اللہ انہاں بچیاں پہنہ دی عزت آبرو دی حفاظت فرماؤ اے میرے اللہ ماما دے سامنے ظالم تیاں دی عزت لٹ دینے ویران دے سامنے پہنا دی عزت لٹ دینے اللہ مسلمانہ دی حفاظت کر مسجد اقصی دی حفاظت کرو عزت آبرو دی حفاظت فرماؤ صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلا آلہ صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین